جو مارن بندیاں پھر جتیاں یار نہ پاندیاں عبد الحمید بٹ صاحب اوے اساں لوک سر پھرے دلائے پکیاں لاندے اساں لوک سر پھرے دلائے پکیاں لاندے او سوئی اڑی توڑ چڑھا دیاں اے اساں لوک سر پھرے جتھے لائے پکیاں اساں لوک سر پھرے جتھے لائے پکیاں لاوے او سوئی اڑی جتھے اڑی او سوئی اڑی سنگیاں دا ماڑ وٹھا دیا اوے اساں لوک سر پھرے جتھے لائے پکیاں لاندے اساں لوک سر پھرے جتھے لائے پکیاں لاندے گل مکدی یار اساں لوک سر پھرے جتھے لائے پکیاں لاندے اساں لوک سر پھرے جتھے لائے پکیاں لاندے او سوئی اڑی جاوے او جتھے اڑی جاوے او سوئی اڑی جاوے او جتھے اڑی جاوے او سوئی اڑی جاوے او جتھے اڑی جاوے سنگیاں دا ماڑ وٹھا اساں لوک سر پھرے جتھے لائے پکیاں اساں لوک سر پھرے جتھے لائے پکیاں لاندیاں
راشد اساں تو کھاتے ون سکھیا نہیں छोटे भाई।